ایہہ 1947 والا بند گھر تہانوں کھڑکی دے رستے اندروں وکھالنے آں، جیہدیاں چھتاں تے اندر فرنیچر کس حال دے وچ اے، ذرا ویڈیو نال تسی جڑے رہنا اے۔ ایہہ جناب آ گیا اس گھر دا صحن اور سامنے اوہ بند کمرہ جیہڑا پتہ نہیں کدوں کو دا بند اے اور ایہدے تے ہن کوئی وی نہیں رہ رہیا۔ ایہہ ضلع نارووال دے کول پنڈ ہیگا اے مہار شریف، اوتھے ایہہ تنگ گلیاں دے وچ گھر اے۔ چلو تہانوں ہن وکھالنے آں ایہدیاں کھڑکیاں اور اوتھوں دی اندر دا ماحول، کیونکہ چابی ساڈے کول ہے نہیں۔ ایہہ آ گیا جناب، اوئے ہوئے ہوئے ہوئے۔ لو جی، ایہہ منجی اک پئی جے ایتھے، چارپائی، اور اوہدے اتے ملبہ یعنی کہ مٹی ڈگی اے۔ جدکہ ایہہ تسی دیکھ سکدے او، ایہدے نال نال ایہہ جیہڑیاں دیواراں نیں اوہ وی ہن ساریاں زمین بوس ہو رہیاں نیں۔ اور ایہہ پچھے جناب جیہڑا اک صحن سی اوہ وی، اور ایہہ لیفٹ سائیڈ تے نیلے رنگ دا اک کمرہ اے، ایہہ وی جناب ہن بالکل اپنی بہت ہی بری حالت وچ موجود اے۔ تے چھتاں دا تسی اندازہ لاؤ، آئے ہائے ہائے، کتھے گئے آ لوک دوستو؟ ہاں جی، ایہہ اک بہت ہی رئیس کھتری ہندو فیملی the گھر تہانوں دکھایا جا رہیا اے، جیہڑا 47 ویلے اوہ چھڈ کے چلے گئے کہ اسی واپس آواں گے، پاکستان ہندوستان ہو سکدا نہ بنے تے ایہہ گھر ساڈا ہی اے۔ لیکن اس توں بعد دوستو فیر کوئی نہ آیا۔ ہن ویکھنے آں کہ کیہڑا کیہڑا ویڈیو نوں لائک تے شیئر کردا اے۔